جی سجنو، تسی پہلی قسط سنی اے، نال کمنٹ چ ایہہ وی دسیا کرو کہ تہانوں ایہہ ویڈیو کیہو جہی لگی اے۔ دوئی قسط میں پڑھن جاندا پیاں تے اس توں پہلے نا اس نوں میں بار بار ایہہ ریکویسٹ کردا پیاں کہ فالو تے لائک کر لیا کرو تاکہ تہاڈا ساڈا سانگا مسلسل جڑیا رہوے۔ مینوں اوہناں سجناں دی سمجھ نہیں آندی، کہانی وی ہر سندے نیں تے فالو والا بٹن تے مڑ وی انگوٹھا نہیں رکھنا، پتہ نہیں اوہنوں کی رولا اے، مینوں تاں سمجھ نہیں آئی۔ تہانوں کوئی اپنا کو ہووے تاں اوہ وی دس چھڈو جی۔ کہانی اگے شروع کردے آں جی۔ مول راج مجھی دا شوقین آ۔ جتھے چنگی مجھ سنی سوں، جیویں لینی پئی آئی سوں، لئی آئی سوں۔ اوہنوں دس پئی چودھری باب للیرے کول مجھ ہے رتی کیل، چگھاراں والی سدیندے نیں۔ اس حلیے دی ہے، انج انج مجھ ہے۔ اوہندے تائیں وی مول راج تائیں سنیہا اپڑ گئے، مجھ کھا گئی اس نوں شکل سن کے۔ مجھیں جیہڑی مریلیاں ہون بندے نوں ہمیشہ کھا جاندیاں ہوندیاں۔ اوہ بندے گھلن لگ پیا مہر چودھری باب للیرے آل کہ مجھ دے چا، اوہندے وٹے چ گھوڑیاں لیں تے تاں دینا، مجھیں ہور لیں تے تاں دینا، بھوئیں منگیں تاں دینا۔ ایہہ ہور وٹاویاں مجھیں چا گھلے۔ اوہ جیویں سنی ہوئی آ، اگوں انج مجھ ہووے نا، شوقین تے مجھ دا اوہ وی آ، اوہ اگوں مجھ نوں واپس چا کرے۔ حالانکہ ڈٹھی ہوئی تے اس کائی نہ، نقش اوہنے پکایا ہویا سی۔ جس ویلے اخیر تنگ آ گیا، مہر باب آکھیا، میں مجھ کائی نہیں دینی، اس چٹا جواب دے چھڈیا۔ ایہہ گل راہ مولے تیکر اپڑی۔ مولے خیال کیتا، بھئی پیو میرا دا بیلی آ باب، جے ایہہ مجھ چا دیوے تے شاید میں بچ جانا۔ معاملہ اگے دینا ہویا، حکومت دا بندہ وی مار لیوس۔ نٹھ ہویا جو گھوڑی تے چڑھیا اے، سوتے ٹبی للیریاں دے آ گیا۔ پچھیا کہ چودھری باب کدے؟ انہاں آکھیا، دوانے چ مجھیں بائی بیٹھا اے۔ چن نوں چودھویں ہوئی اے۔ راہ مولا ادائیں ٹر پیا دوانے دے وچ۔ اولی من تے کھڑو کے سد ماریوس، جے ہے تاں اگاں ٹھل جاواں، نہیں تاں ایویں پدھ نہ کراں۔ چودھری باب ہے۔ پہلے سد تے چودھری باب آکھیا، کے کڑمے، اگاں نہ آویں۔ مولے دے ہتھ پروں چھٹ گیا۔ آہدن مصیبت دے ویلے سجن چھوڑ بہندن، ایہہ حق نہ آس۔ اگاں آکھے نہ آویں۔ ایہہ گل سن بیٹھا اے میری، جیہڑا اگاں آون نہیں پیا دیندا۔ میرا کم کیا کرنا ایسوں؟ مولا اتھئیں سیپ گیا تے کھڑو رہیا۔ انج دل اچ غم، تاں جو پہلی من توں درک ماریا بندہ کسے۔ مولا کھڑو رہیا، بھئی کوئی اگاں دا آؤ اے، چڑھائی لے جاواں۔ گل بہوں کیتا، تھوڑا طبیعت ول ہو جاسی۔ لحظہ ہک ہویا، او بندہ چڑھ آیا۔ ڈٹھا اے تاں چودھری باب۔ کوری ددھ دی سر تے اے، اتے من رکھیا ہویا اے۔ مولا ایں؟ اکھے ہا۔ اکھے ایلا کھاں۔ اس آکھیا، کم میرے دا پتہ ای؟ اکھے نہیں۔ تینوں کہیں دسیا اے میں کھادی ہوئی نہیں؟ اس آکھیا، توں ایں جام دا کڑما، توں ای کوئی پاڑ کیتا ہونا اے، نہیں تاں ادھی رتی مینوں بیلے چوں کیوں اٹھاونا آیا؟ تے میتھے ہان پراہنے۔ میں آکھیا، سن ون نہ ہووے، ایہہ کوئی گند کر کے آیا اے، ادائیں ڈکاؤس۔ چھوہر میرے اگے روٹی رکھی اے، میں خیال کیتا اے بھئی جیہڑا مصیبت اچ بندے آونا اے نا، انہاں نوں روٹی کوئی نہیں کھوائیندا۔ کم آکھیا، انہاں ولدا دے چھڈیا، اگاں ٹردا رہیا۔ راہ مولے آکھیا، کھادی ہوئی وی کائی نہیں تے کھوائیں تاں کھاونی وی اے۔ اس آکھیا، کی گل اے؟ مولے دسیا، انج انج سکھ آیا اے، اس گال کڈھی اے، میں مرا گھتیا اے، کوٹ مولے دا خالی اے، پیسے اگے دیونے ہن حکومت دے، اتوں بندہ وی مری گیا اے۔ میں تیرا کم کیتا ہویا کوئی نہیں، پیو میرے دا بیلی اے، اسے دی قبر چا ویکھ، ایہہ مجھ مینوں دیویں تاں شاید میں بچ جاواں۔